میں سب نالوں سونا بنایا تے انسان نو بنایا ہے، یعنی ساریاں مخلوقاں چوں اللہ نے سب نالوں آلہ سب نالوں سونا انسان نو بنایا۔ اور میں اگر انج کہا کہ سارے انساناں وچوں اللہ نے سونا بنایا تے آمنہ دے لال نو بنایا ہے، سبحان اللہ۔ حضرت یوسف علیہ السلام دا حسن آج تک ضرب المثل ہے، لوگ حضرت یوسف علیہ السلام دے حسن دیاں مثالاں دیا کردے نے، اور میں قربان جا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دے نے میں جدو معراج تے گیا نا انبیاء علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں تے جناب یوسف علیہ السلام نال بھی ملاقات ہوئی تے میں ویکھیا بڑے ہی سونے سن، بڑے ہی خوبصورت سن۔ آقا کنے کو فرمایا انج معلوم ہوندا ہے کہ اللہ نے جنہ ساری دنیا دا حسن بنایا او دے چو ادھا حسن کلے یوسف نو ہی دے چھڑیا ہے، او دے چو ادھا حسن اللہ نے کلے جناب یوسف نو ہی عطا فرما دیتا ہے۔ میں کہاں گا یہ میرے پاک پیغمبر علیہ السلام دی عاجزی ہے، نبی پاک علیہ السلام دی انکساری ہے، اپنے نبی پائی نال نبی پاک علیہ السلام دی محبت ہے، ورنہ میں اگر اماں جے عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ میں اونا دی گال پڑھاں تے سنا، ماں جی فرمایا کر دیا سر مصر دیاں عورتاں نے یوسف علیہ السلام دا حسن ویکھیا اپنے ہاتھاں دیاں انگلاں کٹ لیاں تے جے کتے میرے محبوب نو تک لیندیاں تے اپنے کلیجے کڈ لیندیاں، جے کتے میرے محبوب نو تک لیندیاں اپنے کلیجے کڈ لیندیاں۔ اور واقعاتاً ایک صاحب دل نے اپنی محبت و عقیدت دا اظہار کیتا ہے، آندہ ہے سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ہو گئی ختم مصطفیٰ تے سجاوٹ، اے ہو جیا سونا کسے ماں نہیں جنیا، اے ہو جیا سونا کسے ماں نہیں جنیا، جی میں اپنی مرضی مطابق او بنیا، مصور نے بس انتہا کر سٹی، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا، حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نال انہا پیار فرمایا، انہا محبتاں فرمایا۔ اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا قد نرا تقلبا، قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام۔ اللہ دی ذات نے اپنے محبوب نال انج دی محبت فرمائے۔ اور لوگو آؤ ذرا
کائنات دے انساناں نو دیکھیے تے صحیح، اپنے بڑے بڑے حسین و جمیل اپنیاں نظراں چو گزرے ہون گے، پر میرے مصطفیٰ جیسا حسین و جمیل کائنات وچ رب نے دوجا بنایا ہی کوئی نہیں۔ آپ دنیا تے جلوہ گر ہوئے، سبحان اللہ، آپ تشریف لے آئے نے، ذرا اندازہ فرما لیا جے کائنات دے امام واسطے اللہ نے کس کار دا انتخاب فرمایا۔ ساری دنیا وچوں اللہ ذوالجلال نے عرب دا انتخاب فرمایا، سارے عرب وچوں اللہ نے مکے دا انتخاب فرمایا، اور سارے مکے چوں اللہ نے بی بی آمنہ دی گود دا انتخاب فرمایا۔ بی بی آمنہ دی گود دا اللہ نے انتخاب فرمایا۔ آپ علیہ السلام دنیا تے تشریف لے آن والے نے، او جناب عیسیٰ علیہ السلام والیاں بشارتاں، جناب خلیل علیہ السلام دیاں دعاواں اونا دے اثرات اج ظاہر ہون لگے نے۔ جناب عیسیٰ اپنی قوم دی طرف تشریف لے آئے اور آ کے قرآن نے نقشہ کھچیا، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔ جناب عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں، اے میری قوم، میں تو آڈے والا اللہ دا رسول بن کے آیا، پہلیاں کتاباں جو میرے تو نازل ہوئیاں انہاں دی تصدیق کرنے واسطے آیا، وَمُبَشِّرًا بِرَسُولٍ، میں تو آنو ایک ایسے رسول دیاں خوشخبریاں سنان آیا، آئے گا تے میرے تو بعد او دا نام احمد ہوئے گا، آئے گا تے میرے تو بعد او دا نام احمد ہوئے گا۔ خلیل اللہ دعاواں فرمائیاں، عرشاں والے ربا کار تیرا اساں بنا دیتا ہے، اس کار دا خطیب امام تسی عطا فرما دیو۔ خلیل اللہ دیاں دعاواں دا ثمرہ جناب عیسیٰ علیہ السلام دیاں بشارتاں دا نتیجہ آپ دنیا تے تشریف لے آن لگے نے۔ بی بی آمنہ دی گود اللہ نے انتخاب فرمایا، آپ دنیا تے جلوہ گر ہو چکے نے، آپ تشریف لے آ چکے نے۔ انج بی بی آمنہ میرے آقا علیہ السلام نو اپنی گود دے اندر اٹھایا، اکھاں چو آنسوਆਂ دیاں چڑیاں لگ جاندیاں نے۔ جان دیو نا ساتھیو اولاداں والیو، اے تے اس خاتون دے جذبات او ہوئی جان دیے جدے سر تے انج دے پار پے ہون، جوانی دے اندر خامندہ سایہ سر تو اٹھ گیا ہے، اور میں کہا کرنا وہاں جس میری پین دے سر تو خامندہ سایہ اٹھ جائے، انج سمجھو او تخت تو ڈگ پین دیے، او دیاں سرداریاں ختم ہو جان دیا نے، حکومتاں خاک وچ مل جان دیا نے۔ بی بی آمنہ عجیب کیفیت ہے، اجے دنیا تے میرے پیغمبر تشریف نہیں لے آئے، جناب عبداللہ دنیا تو رخصت فرما گئے نے۔ ایسی بیوہ خاتون جدے جسم اندر اپنے شوہر دی نشانی موجود ہے، میں تصور دی نظر نہ بیخ رہے آزام، میں تے سوچ رہے آزام بی بی آمنہ کدی بیٹھیاں مسکرا پیندی ہوئے گے، آن والے میں
مہمان دی خوشی اندر کدی بیٹھی بیٹھی اکھاں چو آنسو بہا لیندی ہوئے گے اپنے شوہر دی جدائی دے اندر آخر اللہ نے رحمتاں فرمائیاں آمنہ دی گود اندر میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے آمنہ دیاں اکھاں برس رہیاں نے اطلاع ملیاں خبراں ملیاں جناب سردار عبد المطلب نو عبد المطلب اس سکی ٹہنی نو اج اللہ نے دوبارہ ہریاں بریاں فرما دیتا ہے تیرے عبداللہ دے اجڑے باغ دیاں اج نمیں سرے کومپلاں پھٹ پیانے ذرا اندازہ کرو خان عبد المطلب دی خوشی دی انتہا کوئی نہیں آپ دوڑے دوڑے تیز تیز قدمانہ آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام دے در دولت عبداللہ دے کار دے اندر عبد المطلب آئے انج پیارے پیغمبر علیہ السلام دے ویڑے داخل ہوئے بی بی آمینہ دے سر دے محبت دا ہاتھ رکھیا تے آمینہ دے صبر دے سارے بندن ٹوٹ جاندے نے اکھاں برس پئیاں عرض کر دیا نے سردار جی کاش آج میرا سرتاج عبداللہ بھی زندہ ہوندہ کاش میرے لال دا آج ابو بھی زندہ ہوندہ کنیاں خوشیاں تے کنیاں محبتاں نال اپنے لختے جگر اور لختے جگر بھی عام بچیاں جیسا بچہ نے ایڈا حسین لالے ایڈا خوب روتے خوبصورت بی بی آمینہ دیاں اکھاں برس رہیاں نے سردار عبد المطلب دے اپنے چہرے تے پریشانی دے اثار نے انج میرے محبوب دے چہرے پاک تو کپڑا ہٹایا انج لگ دے جی میں 14ویں رات دا چن چمک دائے پیا انج لگ دے جی میں 14ویں رات دا چن چمک دائے اس معصوم چہرے چوں آج اپنے 20 سال دے جوان عبداللہ دا چہرہ نظر آ رہے ہیں سردار عبد المطلب نے میرے محبوب نو اٹھایا کعبۃ اللہ تشریف لے جان دینے نالے بیت اللہ دا طواف کر دینے بیر نالے میرے پیغمبر واسطے درازی عمر دیاں دعاواں کر دینے بیر میرے پاک پیغمبر علیہ السلام واسطے اللہ کو لو لمبی عمر دیاں دعاواں کر دینے بیر سبحان اللہ لے آئے نا میرے پاک پیغمبر علیہ السلام نو بی بی آمینہ دی گود اندر پایا ہن مشورہ پیا ہوندہ ایدہ نام کی رکھنا سبحان اللہ میں قربان جاواں نام ایڈا سونا نام کیے محمد صلی اللہ علیہ وسلم ایڈا آلہ ایڈا پیارا ایڈا سونا ایڈا اچھا ایڈا سچا کائنات اندر دوسرا نام بھی تے کوئی نہیں نا میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا نام ہے اور اے تے پیغمبر علیہ السلام دی ذات گرامی سبحان اللہ کوئی نبی پاک نال اپنا تعلق تے رشتہ تے ناتا جوڑ کے ویکھے تے صحیح اللہ ذوالجلال دے قرآن دی ایک ایت بھی نہ آؤندی ہوئے میں آنا سپارہ نہیں آؤندہ حفظ نہیں آؤندہ اتوں ویک کے نہیں آؤندہ ایک ایت بھی نہیں آؤندی صرف میرے پاک پیغمبر دا نام پاک اپنی زبان تو استعمال کر دیتے اللہ دے نام عمال 40 نیکیاں درج فرما دیں دینے 40 نیکیاں اللہ دے نام عمال درج اور ویکھو نا 4 حرف نے نبی پاک دے نام پاک دے کنے 2 نام نے نبی علیہ السلام دے ذاتی نام صفاتی تے بہت زیادہ نے ذاتی نام 2 نے ایک محمد تے ایک احمد صلی اللہ علیہ وسلم محمد دے بھی 4 حرف نے میم اگے تسی بھی چیتا رکھو میم اگے ہاں اگے میم اگے دال عربی گرامر دے لحاظ نہ ویکھیے آ جڑی وچکارلی میم ہے اے دے وچ ایک ہور میم ہے ہاں اے دے وچ ایک ہور میم ہے زم ہے ہور میم ہے تے چلو عام اسی اپنی اردو گرامر دے لحاظ نال
یا عام لکھائی دے لحاظ نال ویکھیے تے تد بھی 4 حرف بنتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم. دوسرا نام ہے احمد. احمد دے حرف بھی 4 نے الف ہا میم دال یہ بھی 4 حرف. ایک اور گل نوٹ کرنے والی ہے لفظ محمد تے لفظ احمد یہ اتے بھی نقطہ کوئی نہیں یہ تھلے بھی نقطہ کوئی نہیں. اللہ راز کیے فرمایا جویں لا الہ الا اللہ نقطے تو پا کے کہ او دی عبادت اندر شریک کوئی نہیں او اپنی خدائی اندر لا شریک ہے اے اپنی مصطفائی اندر لا شریک ہے. 4 حرف نے نبی علیہ السلام دے نام پاک دے اور صاحب دل نے بڑی محبت دا اظہار کیتا. آند ہے نون نام محمد دا جدوں لئیے نون نام محمد دا جدوں لئیے تے 40 نیکیاں مل سرکار وچوں ہونٹ جپھی محبت دی پان گوڑی ہونٹ جپھی محبت دی پان گوڑی تے جدا ہومنا چاننا پیار وچوں جزا منہ دیاں ساریاں ایک ہومن جزا منہ دیاں ساریاں ایک ہومن تے سگوں سا آوے حلق پیار وچوں سمسام محمد دا نام سونا اساں پرکھے کل جہان وچوں. اللہ ذل جلال نے ایسی محبت اپنے محبوب علیہ السلام نال فرمائی. ہونے دوویں سردار صاحب تے بی بی آمنہ نام کی رکھنا ہے کہن لگے ایدہ نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم. نام ٹکا دیتا گیا. ہن عرب دا رواج جیڑا ہے عرب دا طریقہ اور خصوصاً مکے والیاں دا کہ بچہ ہوندا لوگاں دور دراز پنڈاں چوں دائیاں آوندیاں اور آ کے بچے لے جاندیاں دونوں گھرانوں فائدہ ہو جاندا. جیڑیاں بیبیاں بچے لے کے جاندیاں انہاں نوں یہ فائدہ ہوندا انہاں نال کو مالی تعاون ہو جاندا معاونت ہو جاندی انہاں دا بھی سلسلہ چلدا رہندا. اور بچے جڑے لے کے جاندیاں شہر دے لوگاں دا یہ سوچ ہوندی ذہن ہوندا کہ پنڈاں دی آب و ہوا ذرا زیادہ مناسب ہوندی ہے کھلی آب و ہوا ہوندی ہے. اور اگلی گل ہے کہ اصل بولی جیڑی بھی ہوئے پنجابی ہوئے ہندی ہوئے سندھی ہوئے عربی ہوئے فارسی ہوئے شہراں چ مکس ہو جاندی ہے پنڈاں وچ اصل جینون بولی بولی جاندی ہے. اور انہاں دی یہ سوچ ہوندی کہ چلو بچے ایک تے کھلی آب و ہوا چ رہن گے اور دوسرا یہ وے کہ اچھی طرح اپنی مادری زبان یاد کر سکن گے سکھ سکن گے. دائیاں آوندیاں اور بچیاں نوں لے کے چلیاں جاندیاں. ہن بھی دائیاں آ رہیاں نے مکے پہنچیاں اور بھی بڑیاں دائیاں نے. ایک قسمتاں والی ہے جدا نام حلیمہ ہے. قسمت دی گل ہے نصیباں دی گل ہے. اپنے قافلے دے ہمراہ آ رہیاں نے شوہر نالے کمزور جئی انہاں دی سواری ہے آ رہیاں نے مکے دی طرف. ہن اے جیڑیاں نال دیاں سہیلیاں نال دیاں دائیاں نے انہاں کول سواریاں تیز نے اچھیاں سواریاں نے. بی بی حلیمہ اپنے خامن سمیت اپنے معصوم بچے سمیت آ رہیاں نے. سواری تھک جاندی ہے آرام کرن
लग पैंदे ने, ठहर जांदे ने, सस्तान लग पैंदे ने, फिर टुर पैंदे ने। नाल दियां सहेलियां किन्ना कोई इंतजार कर दिया ने, कौन किसे माड़े दा इंतजार करदा, कौन किसे गरीब दा इंतजार करदा। बीबियां सोचिया रहन दो आपे आ जाएगी। दाइयां आइयां मक्के ते बच्चे बड़े बड़े घरानियां दे वसूल कर लै। और एक आन वाली आई मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद अलैहिस्सलाम आप दे दरे दौलत। पता लगा ये ते बच्चा यतीम है, यतीम दे घरों सानू की मिल सकेगा। ये छड़ के चली गई, दूसरी आई ते छड़ के चली गई, तीसरी आई ते छड़ के चली गई। अल्लाह सोने सारियां छड़ के जा रही ने। फरमाया ये छड़ के नहीं जा रही, मैं आप छुड़ा रहा हूं। इन्हां दी गोद इस काबल नहीं कि मेरा मुहम्मद इस छाती दा दूध पी सके। सुभान अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आप नु एक दो चार दाइयां छड़ के गईयां। बीबी हलीमा सादिया भी आ गए। उन्हें एक घर दूजा तीजा चौथा पंजवां दरवाजा खड़काया। हर पासेओं पता लगा बच्चा ते बीबियां लै गईयां ने। हुण हलीमा कलिए परेशान भी है, बच्चा मिल नहीं रहा। दसन वाले हम दसिया आमिना दे घर चली जा, है यतीम है। कहन लगी मैं जरा खामद ना मशवरा कर लवा। अल्लाह वाले और ते बच्चा मुयसर कोई नहीं आया। सुने कि यतीम बच्चा मिलदा है पिया। वेलिया जान नालों कुछ ना कुछ लैके जाना चाहिए। जे आखे ते मैं पता करके आवा। हाँ हाँ कोई हर्ज नहीं। जाके बीबी आमिना दा दरवाजा खटखटाया। बीबी सुने बच्चा है वे। हाँ हाँ बीबी बच्चा ते है वे, पर है बच्चा ते है वे पर है यतीम। वाह मालिक सोने तेरियां कुदरतां तो सदके जावा। फरमांदिया ने बीबी वखा ते सही। इंज बीबी आमिना ने महबूब दे चेहरा पाक तो कपड़ा हटाया। 14वीं रात दा चन्न चमकदा है पिया। महबूब दा चेहरा चमकदा है पिया। बीबी आमिना ने हलीमा दी गोद अंदर पा दिता। हलीमा खुशी खुशी अपने शौहर नाल अपने शौहर दी तरफ जा रही है। और शौहर परेशानी दे आलम अंदर इंज खैमेओं बाहर टुरिया फिरदा है। आवाज दे के आंदा हलीमा कुछ लब्बाई। कहन लगी कर्मा वालिया कुछ नहीं सब कुछ ही लभ गया है। कुछ नहीं सब कुछ ही लभ गया है। मैं कुर्बान जावा पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आप दा वजूद रहमत भी हुंदा है ते नबी पाक दा वजूद बरकत भी हुंदा है। बीबी हलीमा दिए मेरे अपने बच्चे दी हालत कैफियत ऐसे कि सारी सारी रात भुखा प्यासा दूध ते छाती च आउंदा नहीं से। इस वास्ते कि खान नू शै कोई नहीं सी लभदे। एदा दूध पूरा नहीं सी हुंदा ते बच्चा रोंदे रात गुजार देंदा। अजीब गल है। आंदी है जदों मैं बच्चा लैके आए अपने खामद हारस नू कहन लगी वे हारस अपने बच्चे दा ते गुजारा मुजारा हो जाएगा। ए बेगाना बच्चा लैके आए जा पता कर डाची जेड़ी 8 पैरी या 12 पैरी कुछ ना कुछ 4 घुट देवेगी। लिया इस बच्चे नू ते भुखिया नहीं ना रखना। हारस आंदा अजीब गल है। मैं बर्तन लैके डाची वल गया ते डाची दे थन दुध हो गया ने। डाची दे थन दुध हो गया ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे वजूद अनवर दी बरकत हलीमा फरमांदियां ने मेरा अपना बच्चा नहीं सी रजदा। अजीब गल है। मैं इस लाल नू झोली च पाया ते मेरी छाती भी दुध हो गई है।
میری چھاتی بھی دد ہو گئی ہے. یعنی محبوب علیہ الصلوۃ والسلام آپ دی آمد دی برکت ہے نا. اور حضور علیہ الصلوۃ والسلام نو لے کے اے بیبیاں دائیاں تے ٹر گئیاں نے نا. حلیمہ جا رہی ہے جیڑی سواری کولوں ہلیا نہیں سی جاندا ہن او سنبھالی نہیں جاندی. اگے دے کولو ہلیا نہیں سی جاندا ہونے سنبھالی نہیں جاندے. اینا دائیاں نو کراس کر کے اگے گزر وہ ویندیاں نے جابدی تے حلیمہ ہی ہے, جابدی تے حلیمہ ہی ہے. سواری نے بدل لئی ہے, مکیوں بدل کے آئی ہے. حلیمہ کو سواری بدل لئی ہے, کو مسالہ مسولہ دے کے لے آندہ ہی ہویا کی ہے, انقلاب کی آیا. انہیں آکھیا سواری نہیں بدلی ایدہ سوار بدلا ہے. سواری نہیں بدلی ایدہ سوار بدل کے آئے. اور کڈا پیارا منظر ہے, پاگ جاگ پہنی سب تو پیچھے آن والیے. پاگ جاگ پہنی سب تو پیچھے آن والیے. نی تو تے رب دیاں رحمتانو لٹیا, دائیاں ساریاں دا مان توڑ سٹیا. نی ہولی ہولی جان والیے, مان ساریاں دا تو تے توڑ سٹیا. نی ہولی ہولی جان والیے. اے حلیمہ پریشان نہیں ہونا, آج اس لال نو لے کے جا رہی ہیں. اے تیرے کر سکیاں کھجورانو اگاوے گا. اے تیرے کر سکیاں کھجورانو اگاوے گا. مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا. اے مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا. اینو سمجھی تو آمنہ دا لالے, ٹولا نوریاں دا آج تیرے نالے. نی ایویں گھبران والیے, پاک جاگ پہنی سب تو پیچھے آن والیے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لے کے سیدہ بی بی حلیمہ آپ تشریف لے جا رہی آنے. اور پتہ جے نبی دا وجود انی رحمت والا, انی برکت والا. بی بی حلیمہ گھر پہنچی, بال بکریاں چران ٹر گئے. سارے دجیاں دیاں بکریاں بھکھیاں ویلے حوانے, تے حلیمہ دیاں بکریاں دے تھان دودھ ہوئے نے. گوانڈ نہ آندیاں نے اپنے بالا نو وے اونترے ادھر مریا کرو جدھر حلیمہ دے منڈے لے کے جاندے نے ادھر لے کے جایا کرو. اور اینا کملیاں نو کی پتہ اے دے چ حلیمہ دا کمال نہیں, حلیمہ دیاں بکریاں دا کمال نہیں, اے سارا کمال ہے تے رب دی رحمت دا کمال ہے. آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم. میں قربان جاواں اللہ نے ان عظیم حسن و جمال عطا فرمایا کہ قرآن کہہ رہا قد نرا تقلبا وجہ کا فی السماء. اور یہ آیتاں کدوں نازل ہوئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام. بلکہ میں تھوڑا جا تو انو پیچھے لے چلنا. عمر نا نبی پاک دی اجے کوئی 8 سال ہے. مکے چ قید دی کیفیت ہے, بارشاں نہیں ہو رہی ہیں. تے مکے والے نا کٹھے ہو کے سردار ابو طالب دے کول آئے, نبی علیہ السلام دے چچا محترم دے کول آئے. کہنے لگے جی آؤ دعا کریے اللہ میہ پا دے. اور اے اج ساڑھے بھی رواج ہے, ماحول ہے کہ آؤ جی بارشاں نہیں ہو رہی ہیں, باہر نکلیے, نماز استسقاء ادا کریے, نماز پڑھیے, اللہ کو معافی منگیے, معذرت کریے, گناہ معاف کروائیے. انج دا ایک اجتماع نہ کاری صاحب. ایک اخبار پچھلے دنوں میں خبر پڑھی, کہنے لگے جی بارشاں نہیں ہو رہی ہیں تے آؤ دعا کریے. سارا پنڈ اکٹھا ہو گیا, سجیوں کھبیوں دعا کرنے واسطے جی اپنے گناہاں دی معافی منگنی چاہی دیئے. مولوی صاحب کوئی سیانے آدمی سن, تجربہ کرنے لگے. کہنے لگے جب لوگ اکٹھے ہو گئے نا, مولوی صاحب فرمان لگے حضرات ایک راڈو کھڑی ہے, وہ جدی ہوئے میرے کو نشانی دس کے تے کھڑی لے لے,
ایک ادھروں آندا ہے جی میری ہے، ایک ادھروں آندا ہے میری ہے، ایک ادھروں آندا ہے میری ہے۔ مولوی صاحب آندے نے تہاڈا بیڑا غرق ہو جائے، بارش گھٹا تے 100 ہوئے، گھڑی تے میری ہے۔ اے خیر نہ دعا کروان آئے جے تے گناہ بخشان آئے نے، ساڈا تے حال ہی دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما۔ کہنے لگے سردار جی آؤ دعا کریے اللہ میہ پا چھڑے۔ سردار ابو طالب میرے پاک پیغمبر نو بھی انگلی نہ لا لے، نبی پاک نو بھی انگلی نہ لگا کے آ رہے نے، اور سیرت نگاراں نے اپنی محبت دا عقیدت دا اظہار کیتا۔ آندے نے 4 چفیرے مکے دے بڑے بڑے رؤساء بھی نے، مکے دے لوگ بھی نے، بوڑھے بھی نے، جوان بھی نے تے بچے بھی نے، درمیان دے اندر اپنے چچا دی انگلی پکڑ کے میرے مصطفیٰ تشریف لے آ رہے نے۔ آندے نے انج لگدا سی جی میں کالے بدلاں وچوں چان نکل پیندا ہے، انج لگدا سی جی میں کالے بدلاں چوں چان نکل آوندا ہے۔ قربان جاواں آئے نہ سہنے کعبہ دے اندر، کہن لگے سردار جی دعا ہی کر دیو۔ سردار صاحب اونا دے کار اندر میرے مصطفیٰ پل دے تے سمب دے سن پہ۔ سردار ابو طالب نو بھی نظر آ رہا سی اے بچہ عام بچیاں جیسا نہیں، ایک وہ خاص ہستی تے شخصیت انج میرے محبوب نو پکڑیا، آپ دی کمر مبارک بیت اللہ دی دیوار نہ لگا دیتے، نکے نکے ہاتھ چک کے آسمانہ وال کھڑے کر دیتے۔ مکے والے آندے نے اسیں ویکھے دھوپ نکلیے بدل دا کتے سایہ بھی کوئی نہیں، انج نکے نکے ہاتھ میرے محبوب نے اٹھائے نے۔ آندے نے ویندیاں ویندیاں بدلاں گھیرا پا لیا تے میہ وسنا شروع ہو گیا ہے۔ یہ تے بچپن ہے نا۔ پھر رب نے نبوت عطا فرمائی۔ ایک دن نبی علیہ السلام خطبہ ارشاد فرمار ممبر تے تشریف فرمانے، آن والا ایک آیا سامنے کھلو کے کہنے لگا اللہ دے پیارے نبی جی برباد ہو گیا، تباہ ہو گیا، بارشاں کوئی نہیں ہو رہی ہیں، آقا سونے دعائی فرما دیو اللہ بارشاں نازل فرما دے۔ تے میرے آقا ممبر تے تشریف فرمانے، آسمانہ والنبی نے نگاہاں اٹھائیاں تے فرمان دے نے اللہم اسکے عبادکا، اللہم اسکے عبادکا وبہائمکا وانشر رحمتکا واحی بلدکا المیت۔ عرشاں والے پانی دی لوڑ میہ دی لوڑ پہ گئی ہے، جانور تہائے نے، انسان پریشان نے۔ صحابہ آندے نے کیفیت یہ دھوپ نکلیے بدل دا کتے سایہ بھی نظر نہیں آؤندا۔ آندے نے نبی پاک نے دعا فرمائے، آپ جے ممبر تو اترے نہیں تے میہ وسن لگ پیا، میہ وسن لگ پیا۔ قربان جاواں کنا چر ہفتہ بھی وسدا رہا، اتوار سوموار منگل بدھ جمعرات اگوں پھر جمعہ۔ حضور ممبر دے نے اوہی صحابی پھر آ کے سامنے کھڑے، سونے ہو رب نو آکھو بس کر چھڑے ساڑنا ہن بڑی ہو گئی ہے، ہن تے راہ کوئی نہیں لبدا پیا۔ حضور رستے ٹوئے ٹبے سب برابر ہو گئے نے، دعا فرما دیو اللہ میہ بند کر چھڑے۔ حضور ممبر تے ہی نے اور صحابہ دے نے مدینے تے بدل انج چکے نے، انج معلوم ہوندا کہ پورا مہینہ بھی میہ پیندا رہا تے بدل ختم ہونے والے نہیں، آندے نا بدل کھل گئے نے، ختم ہونے والے نہیں، پاویں پورا مہینہ میہ وسدا رہا۔ آمینہ دے لال علیہ السلام پھر ممبر تے ہی نے تے انج نبوت والی انگلی دا اشارہ کر کے فرمایا اللہم حوالینا
ولا علینا اللہ ساڈیاں لوڑاں پوریاں ہو گئیاں نے جتھے پانی دی لوڑے سونیا بدل ادھر نو لے جا صحابہ آندے نے عجیب کیفیت اساں ویکھیے انج مدینے تے بدل چکے سن جدھر جدھر نبی دی انگلی دا اشارہ ہوندا گیا بدل ادھر ادھر ہی ٹردا گیا مدینے دے چار چفیرے بدل نے تے انج لگدا جویں گنبد والی جگہ خالی ہوندی ہے مدینہ بدلاں تو خالی ہو گیا ہے میرے بھائی میرے برادر نبی پاک علیہ السلام دی ذات گرامی مکہ پاک تو ہجرت فرما کے آقا مدینہ پاک دی طرف تشریف لے جا رہے ہیں سبحان اللہ ایویں راہ جاندے ہیں ام معبد دی قسمت بھی جاگ اٹھی بغیر شیڈول تو ہی ام معبد دی قسمت جاگ اٹھے نال میرے محبوب دے جناب صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ دور ایک خیمہ نظر آیا ابو بکر پتہ کریے کو کھان پین دا سامان خرید ہی لئیے ابو بکر نال مصطفیٰ تشریف لے جا رہے ہیں ایک بی بی کرمہ والی ام معبد دا نام ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام اگے بڑھے بی بی اسی مسافر ہاں کوئی کھان پین دا سامان اسی خریدنا چاہنے ہاں تے سانو مہیا ہو سکتا ہے تے بی بی منہ ہی ویکھی جاندی بی بی اسی مسافر ہاں کو کھان پین نو بی بی منہ ہی ویکھی جاندی آندیے میں جیوں جمیاں ایڈے سونے پرونے آج تک ویکھے ہی نہیں میں جیوں جمیاں آج تک ایڈے سونے مہمان ویکھے ہی نہیں ابو بکر آندے ہونگے ایمیں سکا ہی صدقہ یا رسول اللہ ہونڈے ہیں سانو بھوک لگی ہے وہ خواب آتے صحیح آندی ہے اللہ والیو میرا خامند بکریاں دودھ دین والیاں چران واسطے لے گیا تے کاروے چو ہور شاہ کوئی نہیں ورنہ میں تے بیٹھی جنگلیں چ پرونے تے آئے گئے مہمان دی خدمت واسطے بیٹھیاں فرمان دینے بی بی آجڑی بکری ویڑے چ بنیاں لے آئے دا دودھ دی چوکے پیا دے تے بی بی آندی ہے پرونیوں اے دودھ دین جوگی دودھ دین جوگی جی میں تُسی بولن جوگے وہ دودھ دین اے نہیں دودھ دین جوگی پھنڈر بکری دودھوں سکی سبحان اللہ فرمان دینے بی بی اجازت توں دے دے دودھ رب دے چھڑے گا اجازت توں بی بی نے سوچیا بھئی میں اپنے کھاتے ضرور پانا ہے بھوک لگی نے پیاس لگی نے تے کھڑے پہ نے تے بی بی آندی ہے چوئی جان دیجے تے جاؤ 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 چولو لیا بی بی کو پانڈا لیا بی بی نے پیالہ لے آندہ انہوں پتہ ہی نہیں سی میرے ویڑے کون آیا ہے اے او ہستی آئیے جتھو لنگ دا گیا رنگ لاندہ گیا پیالہ لے آندہ میری سرکار نے بھڑیا اینج بکری نو تھاپڑا ماریا مدتاں دی سکی بکری حوانہ دودھ ہو گیا اتنا دودھ ہویا چٹ فضلوں خاطر نبی پیارے جننے کاروے چو پانڈے ہے سن او دودھ نہ پار گئے سارے پیالہ پار گیا نبی پاک فرماندے نے ابو بکر پہلا بی بی نو پیا پہلا بی بی نو پیا میں سوچ رہا سا بھی ایدے چ کی راز ہے بھوک تے آپ نو بھی لگی سی پیاس بھی لگی سی صدیق نو بھی لگی سی آپ نے فرمایا پہلا بی بی نو پیا تے راز مینوں تے اے سمجھ آیا حضور نے تاں آکھیا انہوں پتہ لگے چون والے سائیں چو لیندے نے چون والے چو لیندے نے بی بی نو پیا آیا بی بی اور کو پانڈا لیا دوجا لے آندا تیجا لے آندا بی بی اور کو پانڈا
وہ کہڑا لاہور مین بازار چ بیٹھی سی بھی کوئی دابڑا چک لیا، کوئی چاٹی چک لیا، کوئی گھڑا چک لیا، جنگل چ بیٹھی آندی ہے بھانڈے مک گئے نے دودھ مکا، بھانڈے مک گئے نے دودھ کوئی نہیں مکا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ تشریف لے گئے، خامد دا بکریاں چار کے گھر آیا نا شام نو، تے آندے ہی آندا نہیں ام معبد انج لگدا جویں اج ساڈے گھر کوئی آیا سی، اور یارو محبوب خدا لنگ جاتے پتہ نہ لگے اے کیویں ہو سکدا ہے، نی ام معبد انج لگدا اج ساڈے ویڑے کوئی آیا سی۔ آندی ہے جی سرتاج آئے سن، کون سی؟ آندی ہے میں تے چہرہ ہی تک دی رہ گئی ہاں، نام پوچھے ہی نہیں، میں تے چہرہ ہی تک دی رہ گئی ہاں، نام پوچھے ہی نہیں۔ اچھا نا نہیں ہو پوچھیا، او دا رنگ ٹنگ کیویں دا، او دا قد کاٹ کیویں دا، او دا حلیہ بنتر بناوٹ کیویں دی، تے جیڑا حلیہ ام معبد نے ابو معبد دے سامنے پیش کیتا، آندی ہے نہ بہتا لمبا سی، نہ بہتا مدرا سی، نہ بہتا موٹا سی، نہ بہتا پتلا سی، لمیاں تے کالیاں زلفاں سن، لمیاں تے کالیاں زلفاں سن، داندو دے انج سن جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے، گردن او دی انج سی جویں چاندی دی سرائی ہوندی ہے۔ آندی ہے وے سر دے آسائیاں کی پوچھنے، چپ کر کے بہندا سی، بڑا ہی باوقار لگدا سی، پر جدوں بولدا سی موتی رولدا سی، جدوں بولدا سی موتی رولدا سی۔ کہن لگا نی ام معبد اے تے انج لگدا مکے والا محمد لنگ گیا ہے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمت نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ آمینہ دے لال مکہ پاک چو مدینہ پاک تشریف لے، اجے مدینے نہیں ہے، قباء ٹھہرے، ایک روایت دے مطابق 7 دن، ایک روایت دے مطابق 14 دن قباء بستی چ نبی علیہ السلام ٹھہرے، تے عبداللہ بن سلام رضی اللہ اجے مسلمان نہیں سن ہوئے، آئے آندے نے میں پروگرام بنایا کہ اے دے کولوں میں کئی سوال کرنے نے، اور ظاہر تورات انجیل دا علم رکھ دے سن، اور اونا سوالاں دے جواب نبی تو علاوہ کوئی دے ہی نہیں سکدا، جیتے واقعی اللہ دا نبی ہویا تے پھر سوالاں دا جواب بھی مل جائے گا۔ عبداللہ بن سلام آئے، آندے نے میں پہنچیا نا تے نبی پاک کو دو خطبہ ارشاد فرما رہے سن۔ خطبہ کیے آپ فرما دے نے ایوہ الناس افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ خطبہ کیے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پوری دعوت دا، آپ دی پوری دعوت دا خلاصہ افشوا السلام، ادب سکھلا رہے نے، افشوا السلام، ایک دوجے نو سلام بہت آکھیا کرو، سلام سلام، او میرے حال ویکھو سلام، افشوا السلام، پروٹوکول دے چکر بس رہن دے، پروٹوکول دے چکر چلا رہا لے میں ہن چودھری صاحب ہاں تے میں انہوں کمی نو پہلا سلام آکھاں، میں مولوی صاحب ہاں تے میں ہن مقتدی نو پہلا سلام آکھاں، میں حضرت صاحب ہاں، علامہ صاحب ہاں، شیخ صاحب ہاں تے میں مقتدی نو پہلا سلام آکھاں۔ اور پروٹوکول دے چکر چنا رہا کرو، آپ نے فرمایا افشوا السلام، اور صحابہ نے انہوں ایڈا
یہ تے عمل کیتا. 2 صحابی جا رہے ہیں, راہ چ درخت آ گیا, ایک صحابی ادھروں دی ہو گیا, ایک ادھروں دی ہو گیا, تے اگے جا کے ایک دوجے نو آندے نے السلام علیکم. نبی علیہ السلام دے ایک صحابی نا مین بازار ادھروں داخل ہوندے, توڑ تک جاندے, اتوں پھر واپس تشریف لے آندے. حضرت نہ تے تسی کوئی شے خرید دے ہو, نہ کوئی شے ویچ دے ہو, نہ کسی شے دا بھا پوچھدے. تمہیں پتہ کئیاں دی عادت ہوندی, انہاں بازار چ ادھروں وڑنا ہے, اخیر تک ادھروں بھی بھا پوچھنا ہے, ادھروں بھی بھا پوچھنا ہے, ادھروں لینی شے کوڈی دی نہیں. دکان والے نے سر کھا مارنا ہے, لینی شے کوئی نہیں. حضرت مین بازار جاندے ہو, جاندے بھی ہو, آندے بھی ہو, نہ بھا پوچھدے ہو, نہ شے کو خریدے ہو, تے لین کی آندے ہو. آپ فرماندے نے میں لوکاں نوں سلام کہن جانا وا, میں سلام کہن جانا وا. افش السلام, ایک دوجے نو سلام آکھیا کرو, سلام عام کر دیو. وَأَطْعِمُوا الطَّعَامَ, ایک دوجے نو کھانا کھواؤ. کم ذرا اوکھا ہے. ایک دوجے نو اطعموا الطعام, دعوت پکایا کرو, ایک دوجے دی دعوت. اچھا پکا قاری صاحب فرما رہے ہیں کھانا پکا, دل نہ چھوٹا کرو. کھانا پکا انشاءاللہ تو انہوں لبے گا. اللہ انہاں جوانہ دیاں جوانیاں چ برکتاں فرمائے. اطعموا الطعام, ایک دوجے نو کھانا کھوایا کرو. ضروری نہیں چرگائی ہوئے تے تاں ہی دعوت ہو سکتی ہے, مرغائی ہوئے تے تاں ہی دعوت ہو سکتی, ضروری نہیں. نماز پڑھیے تے آؤ بھائی جان, جو گھر چ پکا ہے مسا لونا, آؤ دوویں بھرا بہ کے کھا لینے ہاں. یہ نال پیار ود ہے, پیار ود ہے. مسجد دے خطیب صاحب نو, مولوی صاحب نو, حضرت آؤ اج تہاڈا ناشتہ ساڈے والے, اج دوپہر دا کھانا ساڈے والے, اج تہاڈی شام دی روٹی ساڈے والے. تے کسے لے ساری جماعت کٹھی ہو کے مولوی رال ٹر جایا کرو, اج ساڈا کھانا تہاڈے والے. ہاں مولوی صاحب کو کھانا کیڑا کو گناہ دا کم ہے, حلال مال کھانا چاہیے. اطعموا الطعام, ایک دوجے نو وہ کھوانا تسا مرضی نال بولو تے صحیح. اطعموا الطعام, ایک دوجے نو کھانا کھلایا کرو. سبحان اللہ. ساڈے تے ہن ماحول بدل. ایک دور ہوندا سی مسجد دے اندر کوئی مہمان آ جاندا, کوئی سفیر آ جاندا, لوگ میں کھانا بھیجنا جی, میں لے کے. ہن تے پتہ لگ جائے نا مسیح تے پراؤنا آیا تے جتی اڈول چوک کے باہرلیاں بروواں تو باہر جا کے پانے ہاں بھی مولوی صاحب کھڑاک سن کے کتے اے نہ آکھن ایک پرونے دی روٹی کھال دے. آج تے مولوی صاحب نے وہ جان والا تے کرما والا ٹر گیا. مولوی صاحب نے بھی اوپرلے سپیکر کھول کے حضرات ایک پرونا مسیتے آیا, وہ دی روٹی کھال دے. بھی تیرے گھر کالی کیڑی پئی ہے, تو ایک پرونے نو روٹی بھی نہیں کھوا سکدا. پر سیاپا تے اے وے حضرات پرونے دی روٹی کھال دے, تے نال میری بھی کھال دے. اصل مسئلہ افش السلام اطعموا الطعام. اگے واصل الارحام, لوکاں نو جوڑیا کرو, توڑیا نہ کرو. واصل الارحام وصلوا باللیل والناس نیام. لوکی سو جان تے اٹھ کے رب کولو معافیاں منگیا کرو. سوڑیو لبے گا کی. آپ فرماندے نے تدخل الجنت بسلام, اللہ دے جنت و سلامتی نہ داخل ہو جاؤ گے. عبداللہ بن سلام آندے نے اے خطبہ نبی پاک ارشاد فرما رہے نے, آندے نے میں پروگرام لے کے آیا سا کہ میں سوال کرنے نے اور انہاں سوالوں دے جواب لینے نے. آندے نے میں دوروں آ کے ویکھیا, میریاں نظراں پیاں, سوال و جواب تے پیچھے رہ گیا. میرے دل نے گواہی دے دیتی, عبداللہ ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا ہو سکتا ہی نہیں.
ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا. میں اسے واسطے آنا وا کسے میرے پاک پیغمبر علیہ السلام دا واز سنیا, کسے آپ دا معجزہ ویکھیا, مسلمان ہو گیا. اور کئی ایسے خوش نصیب نے جنہ حضور علیہ السلام دا واز بھی نہیں سنیا, خطبہ نہیں سنیا, قرآن نہیں سنیا, بس محبوب دا چہرہ تکیا تے اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرما دیا.